نبی دا سکھایا جدوں آپ نے جانا دنیا تو چاہیا صحابہ نو سرکار فرمان لگے عجب شان رحمت سے دکھلان لگے میرے دوستو ساتھیوں میرے یارو میرے غم گسارو میرے جان گسارو اساں کو خدا نے بلایا ہے یارو اے ویلا جدائیاں دا آیا ہے یارو بڑی مہربانی ہے میرے تے رب دی میں منگدا رہیا ہاں صدا خیر سب دی کدی ظلم میں نے کسی سے کمایا کدی نہیں میں یارو کسی نو ستایا مگر پھر بھی سن لو اے فرما اساڈا وہ پیچھے اساندے کرے نہ شکایت لگے آج جو بدرہ کرے نہ رعایت اے سن کے تڑپ اٹھے سارے صحابی مہاجر تے انصار عجمی عربی مکی کم گئے سی مکان لرز اٹھے گلستہ ہر ایک گلی رون لگ پئی مدینے دی ہر ایک گلی رون لگ پئی پیغام دے نعرے سلانے صحابی تے ایک بندہ آوندا ہے اگے شتابی صحابی سی او بھی تے ناسی آکاشا پیا او بھی سی روندا بے ہی تحاشا سی معروض ہویا او اتھرو بہا کے کہنے لگا سونے نو نظرہ چبا کے تو ساٹا میں سرکار فرمان سن کے تے بدلے دا آج عام اعلان سن کے عجب واقعہ ایک سنانا آقا میں بدلہ تو ساٹے تو چاہتا آقا جا ایک بار ہوندی پئی سی لڑائی تساں کو سی میں نو تکلیف آئی تسی کو تو گھوڑا چلا دے سو آقا تے اساں دی اصلاح فرما دے سو آقا جا ایک بار گھوڑا تو سانسی چلایا میرا جسم گھوڑے دی زد وچ سی آیا میں چاہتا ہاں گھوڑا تو سانفو او مارا اج آپ تو او دا بدلہ اتارا تڑپ کے صحابی تک کے تماشا تے کہندے سی کی ہوئے تینو آکاشا اے بدلے دی تینو کی پئی آکاشا بڑی پر جس دل ساری بھلائی او دے نہیں شکر تک بھی متھے تے آئی وہ ہنس کے آکاشا میں فرمان لگے عجب شان انصاف دکھلان لگے تو جلدی آکاشا او بدلہ اتاری تے گھوڑا آسانے بدل تے ماری صحابی نے فرمایا سونے نے جاؤ زہرا دے گھوڑوں کو گھوڑا لے آؤ تڑپتا ہویا ایک صحابی کے جادا زہرا نے سارا ایک قصہ سنادا سن کے تڑپ کے محمد کی جائی سی دستا صحابی نے گھوڑا لے آ کے کیا سی حسین و حسن کو بلا کے میرے لال نانے دی خدمت جاؤ اے میرے تے ویلا اے کم میرے آؤ چلو جا کے پیش بدن اپنے کرنا تے نانے دے قدماں تے سر جا کے دھرنا جنہیں بدلہ لینا ہے انہوں جا کے کہنا ساڑھے تو لے جیڑا بدلہ ہے تو لینا انہوں کہنا ایک بدلے 100 کروڑا لا لے انہوں کہنا ساڑھا تو چمڑا اٹھا لے کہ ساس انہوں کہنا اسی اے پر آگے شفاعت بھی بخشت کو تیری کرانگے کہ شو ہون بیمار ہے ساڑھا نانا تے چلن کے کیویں تیرا تازیانا سن کے تشن زادے دوڑے نے جاندے جا کے ترلے آکاشا نفاندے آکاشا نفر کر کے منتا مناندے صحابہ نے بھی زور سارا الایا آکاشا نفر رحم ماسا دی آیا اے تک کے تے فرمایا خیر الورانے رسول دو عالم نبی مصطفیٰ نے آکاشا تو آ چھتی کمنو موٹا لے جمیں تیرا جی کرتا گوڑا تو لا لے نمی شرط پھر سی آکاشا نے لائی عدب نال پھر اے گزارش سنائی سجد میں نو لایا تسا غازیانا میری پشت ننگی سی شاہ زمانہ تے آج پورے